بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں روزے مبارک ہون۔ اللہ تعالیٰ تے سب نوں میرے طرفوں السلام علیکم۔ اچھا، دوسری گل ہے کہ اج تہانوں پتہ ہے کہ 2 تاریخ ہے تے کل سبزیاں دے ریٹ جیہڑے سی نا، اوہ لگ بھگ تیز ہو گئے سی۔ تے اج وی پتہ کراں گے، کیونکہ جیہڑی ہے ایس ٹائم موجود اج 2 تاریخ دا ہے نا اپڈیٹ، ایہدے وچ جیہڑا ہے نا، جیہڑی پالک ہے نا، اوہ اج 200 روپے دھڑی ہے۔ کل 100 روپے دھڑی سی، اج 200 روپے دھڑی ہے، یعنی کہ 5 کلو جیہڑا نا 200 روپے دا۔ پالک the rate صرف جیہڑا نا ودھیا ہویا ہے۔ اگے جو کجھ چیزاں دا پتہ کراں گے کہ ہور کوئی چیزاں جیہڑیاں نیں، اوہناں دا وی ریٹ ودھیا ہویا ہے کہ گھٹیا ہویا ہے، اوہ وی انشاءاللہ پتہ کراں گے، کیونکہ مٹراں تاں اج کوئی پچھدا وی نہیں۔ السلام علیکم سر، اج مٹر کی ریٹ ہے؟ 250 روپے دھڑی مٹر، اوہ 250 ہی ٹکے ہوئے نیں۔ بس اج تھوڑا جیہڑی پالک ہے نا، اوہ تیزی وچ ہے۔ باقی میرے خیال مطابق تقریباً دیکھاں گے، اگے سودے جا کے پچھاں گے، اوہی ریٹ ہین یا ریٹ ودھیا ہویا ہے، اوہ تاں انشاءاللہ اگے جاواں گے تاں پتہ لگے گا۔ بس اک ادھی دیہاڑی جیہڑا ہے نا، ایہہ بس ایہو ہی کم رہوے گا۔ بقایا فیر ہٹ کے جیہڑا ہے نا سودے انشاءاللہ۔ اوتھے گاجراں اج وی 100 روپے دھڑی ہے، 150، 100، 150، ایہی ریٹ ہیگا۔ ہاں، بس اک ادھی دیہاڑی، ہور کجھ وی نہیں۔ لالا، مونگرے کی ریٹ ہے؟ اوہ سابقہ ریٹ ہی ہے۔ دیکھو جی، اوہی اجے جیہڑا نا سابقہ ریٹ ہی آ رہے نیں، کوئی ایسی تیزی نہیں آئی۔ بس جیویں پالک ہے نا، پالک بیسک گل ایہہ کہ جیہڑی پالک ہے نا، اوہ اصل چلدی دوسرے وچ، پکوڑیاں وچ، تاں وی تھوڑا جیہا نا تیزی آ جاندی پالک نوں۔ پالک نوں تیزی آ گئی اک ادھی دیہاڑی واسطے، فیر ایہہ وی اوتھے ہی آ جائے گی۔ بھا مولوی، کی ریٹ ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ریٹ 250 ہی ہے، 50 روپے کلو جی۔ اوہی ہے، سابقہ ریٹ ہی ہے۔ سارا کجھ اوس طرح ہی ہے۔ سبز منڈی دے حالات بہتر نیں۔ بس اک دھنیا تے دوسرا جیہڑا ہے نا پالک، صرف ایہدا ریٹ جیہڑا ہے نا اج تھوڑا جیہا ودھیا ہویا ہے کہ پالک 200 ہے، دھنیا 250 ہے، بس ایہو ہی ریٹ ودھیا ہویا ہے۔ باقی تقریباً سارا کجھ، تھوم وغیرہ سب کجھ اوتھے اپنے اپنے ریٹ تے جیہڑا ہے نا بالکل ٹکے ہوئے، کوئی چیز the rate جیہڑا ہے نا بالکل ودھیا گھٹیا نہیں۔ السلام علیکم۔ اچھا، نیمبو دا کی ریٹ ہے؟ 250 روپے کلو نیمبو۔ نیمبو the rate ویکھ لو کہ نیمبو the rate چھالاں مار گیا جے، 120 توں 250 نوں کلو ہو گیا جے نیمبو۔ نیمبو the rate جیہڑا ہے نا، تہانوں دسیا نا بھئی جیہڑی چیز ودھے گی، اوہدا انشاءاللہ۔ جیہڑیاں سبزیاں نیں، اوہ بالکل اوتھے ہی ہین، اوہی ریٹ تے ہین۔ اج 500 ہے، 500 ہوئے تاں 2500 نوں پے گئے۔ ہیں؟ بھنڈی آ لالا، 750 لالا۔ بھنڈی لالا اوتھے کھڑی ہوئی ہے، گاجراں وی اوتھے ہی ہے۔ بس اک کھیرا کی ریٹ ہے؟ کھیرا 200 یار ہے، اج رات دی۔ کھیرا جو اوتھے 200 تے کھڑا ہے۔ کھیرے the rate دیکھ لو، بالکل اوویں ایسے طریقے ہے جیویں لوک جیویں نا خالی بیٹھے ہوئے نیں، کوئی ایڈا زیادہ رش نہیں، بالکل رش نہیں پیا۔ کل رش پیا سی کیونکہ کل گھر دا گاہک نکلا سی، حالانکہ اج اتوار ہے، اج اتوار ہے، نہ نہ، اج اتوار ہے، حالانکہ ایہہ زیادہ رش ہونا چاہیدا، گھر دے گاہک نکلنا چاہیدا سی، لیکن اج گھر دا گاہک نہیں نکلا۔ کل ہفتے نوں گھر دا گاہک نکلا سی گھر، ہاں کل نکلیا سی، ہفتے نوں نکلیا سی گھریلو گاہک۔ تے جیہڑا ہے نا اج نہیں نکلا، اج اتوار ہے نا۔ تے اج پیاز ہیگا، پیاز the rate بالکل اوہ 400 کھڑا ہویا۔ آلو the rate 250 ہی کھڑا ہویا۔ آلو the rate we 250 اور پیاز the rate 400 روپیہ۔ گاجراں اوہ 100، 150۔ ایہہ کی ریٹ ہے لالا؟ فریش بین دا کی ریٹ ہے؟ 700۔ 700 روپیہ، 700 روپے، یعنی کہ 140 روپے جیہڑا نا کلو فریش بین the rate ہے، ٹھیک ہے نا۔ تک کریلے the rate جیہڑا نا 2000۔ ماشاءاللہ جی، اگے جانے آں، اگے وی ریٹ پچھاں گے۔ لالا، توری کی ریٹ ہے؟ توری وڈے 900۔ توری 900 روپے دھڑی ہے، یعنی 190 روپے کلو ایتھے پے رہی ہے توری، ٹھیک ہے نا۔ بھنڈی 700، 800، 700، 800، بس اوتھے چل رہیا۔ روٹین دے مطابق جیہڑا نا تقریباً اس حساب کتاب نال چل رہیا کم۔ کوئی ایڈی تیزی نہیں، کوئی ایڈی ایہہ نہیں ہے بھئی پھڑ لو، پھڑ لو، پھڑ لو والی کوئی گل نہیں۔ جیہڑا سکون ماحول نال جس طریقے اگے کاروبار چل رہیا جی، اس طریقے ہی ہے۔ چھوٹے بھائی، پودینہ کی ریٹ ہے؟ پودینہ 40 روپے پانجا۔ 40 روپے پانجا۔ پنج گچھیاں یعنی کہ 40 روپے دی۔ تے بند گوبھی تقریباً اوہی 150 روپے، 200 روپے، 150، 200۔ 250 تے زیادہ ہو گئی ہے۔ وڈی دا الگ ہی الگ آ گئی، وڈی۔ 200، 150، 200، 150، ایہو ہی جیہڑا نا ریٹ ہے۔ کی گل ہے، اج مٹراں دا گاہک پچھدا ہی نہیں پیا، کی مسئلہ ہو گیا؟ 200 روپے دھڑی۔ لو ویکھو جی، کل 250 گئے، واپس آ گئے۔ کئی جیہڑے 300 تے گئے سی، اوہ 250 تے آ گئے۔ ایہہ حالات ہے۔ ہیں؟ اگے ماشاءاللہ جی، گوبھی جیہڑی، گوبھی اوہی 100 روپے دھڑی، 100 روپے دھڑی جیہڑی کہ گوبھی۔ لالا، کی ریٹ ہے؟ لالا، گاجراں کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی، 150 روپے دھڑی۔ گوبھی 100 روپے دھڑی۔ اگے وی انشاءاللہ پتہ کرنے آں جا کے کہ کوئی ہور چیز جیہڑا نا ودھی گھٹی جیہڑا نا ضرور اسی تہاڈے تک پہنچاواں گے انشاءاللہ۔ مہنگی ہے، توں کہنا رعایت ہے، کی گل؟ 800 روپے رعایت ہو گئی ہے۔ خربوزے والے پاسے جا۔ اج اگے 80 روپے کلو ویچنا، اج اوتھے 1000 روپے دھڑی تول کے منڈی دے رہے نیں، 1000 روپے دھڑی۔ او بھائی، اوہدے کہہ رہا 80 روپے کلو وکدا ہے۔ سبزیاں the rate نہیں ودھیا، اصل ریٹ ودھیا اوہدے۔ پتہ نہیں کی گل ہے، ویکھ لو منڈی سنجی، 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 کوئی حال نہیں۔ گند بڑا ہے نا۔ نہیں، گند توں بغیر وی جیہڑا نا، کل سودے لوک ڈبل لے گئے سی کہ پتہ نہیں کی لٹیا جانا، کی کچھ ہو جانا۔ شملہ مرچاں، اج شملہ کی ریٹ ہے؟ شملہ 600 بھائی۔ اج شملہ 600، چنگی شملہ۔ ماڑی 400، 450۔ ہاں، ماڑی جیہڑی ہے چھوٹی تے اوہ 350۔ حاجی صاحب، کچنال کی ریٹ ہے؟ کچنال 2500 روپے، 500 روپے کلو۔ 500 روپے کلو، 500 روپے کلو۔ بالکل اوہ وی اوہی روٹین دے مطابق جیہڑی وکدی پئی نا، اوہی ریٹ ہیگی۔ اوہ کل وی ایہی ریٹ سی، پرسوں وی ایہی ریٹ سی، تے اج وی اوہی ریٹ ہے۔ کوئی ودھی نہیں، کوئی گھٹی نہیں۔ سر، السلام علیکم۔ کی حال ہے؟ سر جی، ایہہ توری کی ریٹ، توری؟ توری 1000 روپے دی۔ 1000 روپے، 200 روپے کلو۔ ڈولیا دا ڈولیا؟ ڈولیا 1000 روپے دا پیکٹ ہے اج، دوسرا 5 کلو۔ 5 کلو ہے۔ 200 روپے کلو۔ سستے ریٹ تے وک رہیا ہے۔ ایہہ اینی محنت ہے نا، بہت زیادہ محنت ہے، فیر وی 500 روپے دھڑی ہے۔ سر جی، بالکل روٹین دے مطابق سبزیاں چل رہیاں۔ ہاں جی، ہاں جی، نہیں۔ کوئی ودھ گھٹ نہیں ہوئیاں۔ بس اکا دکا سبزی ہے جیہڑی۔ فروٹ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے تیرے ورگے گل پیندے نیں اج کہ ایہہ کی کیوں ویچن ڈیا پا؟ صحیح گل کہہ۔ کیسی گل ہے؟ صحیح گل۔ بابا، اوہدے وی جانے آں، پتہ کرنے آں انشاءاللہ۔ اوہدے کیوں نہیں، اوہدے وی جانے آں انشاءاللہ۔ تقریباً سیم ٹو سیم ریٹ اوہی ہے کہ جیہڑا اسی دسنے آں نا، پہلے پتہ کری دا ہے نا، لیکن کئی وچ جیہڑا نا آگا پیچھا کر جاندے۔ کئی دسن لگے سانوں آگا پیچھا چولاں وچ مار جاندے، بڑیاں چولاں جہان دیاں وی ہوندیاں نیں۔ اوہ وچ سانوں چولاں مار جاندے نیں کہ پتہ نہیں اوہناں نوں کڈا کو مفاد مل جائے گا کہ اسی ریٹ غلط دساں گے تاں بڑا اسی ایہہ کوئی چوٹی چٹ لواں گے۔ ریٹ غلط آپاں دسنا نہیں۔ آ شہزادہ۔ کول پئے آ گاجراں، 150 روپے دھڑی چھانٹی کر کے۔ آ شہزادہ۔ وی آئی پی گاجر سپیشل لمبی، ایڈی لمبی۔ سر ویکھو نا تسی، 150، 150۔ چھوٹیاں گاجراں نیں، ایہہ وی چنگیاں۔ ہاں۔ ایہہ تھوڑیاں چھوٹیاں، ایہہ 100 روپے دھڑی۔ 100 روپے دھڑی۔ 100 دی 5 کلو۔ تے مینوں دسنا، جنھے جنھے ویکھنا نا، منڈی آن کے مینوں دسنا جی، اچھا، میں ٹی وی تے آیا کہ نہیں آیا۔ بالکل، بالکل۔ بھائی صاحب، مرچاں دا کی ریٹ ہے سر؟ مرچاں جناب 100 روپے کلو، دھڑی 450 دی۔ 450۔ اوہ والی ہائی بریڈ نہیں اج ہے؟ نہیں جی، ہائی بریڈ مہنگی ہے۔ اچھا، ہائی بریڈ مہنگی ہے جی۔ ہائی بریڈ 1000 روپے دھڑی ہے۔ اوہ گاہک ویسے ہی پچھ تے پچھاں چلا جاندا۔ اوہ کہندا، چلو ایہہ ہی لے لئیے 20 روپے دے۔ بھائی صاحب، رنگ دا ہی تے پر ناں دا ہی فائدہ ہے، باقی چیز اکو ہی ہے۔ چیز اکو ہی ہے، واقعی صحیح گل ہے۔ ہور جی؟ پر ایہہ پتہ ہے سودا وچ دا۔ اچھا۔ اج تاں ویہلا ہویا میں۔ میرے کول 10 پلیاں سی پوتنے دیاں۔ اچھا۔ میں پاگل ہویا، میں کی کرنا کی نہیں۔ ویکھیا سارا۔ ویکھیا، 10 دے 10 ویکھیا۔ اج ماشاءاللہ بڑے ہی گاہک سی۔ اچھا، کی ریٹ وچ ہے؟ میں 30، 40۔ جیہڑے اپنے گاہک اوہ 30، جیہڑے گل نہیں سی ساڈی سندے ہوندے، اج میں 50 دا ٹکا لایا۔ اج قابو آئے نیں تے۔ گل اوہنے صحیح کیتا وی جیہڑی عزت نال میرے نال آ گل نہیں نا کردے، اوہناں نوں 50 دا ٹیکا لایا۔ جیہڑے روندے نیں اوہناں نوں 30 لایا۔ جیہڑے پچھ کے نسدے سی، اج اوہ 50 روپے دے کے گئے نیں ایتھے اپنی پارٹی نوں۔ واہ جی واہ، کیا بات۔ 600 روپے گھیا پا رہے نیں۔ ہیں؟ گھیا 600 روپے دھڑی۔ 600؟ لالا، کنے دھڑی گھیا؟ دھڑی 700۔ 700 دی۔ ویکھو جی، گھیا the rate ویکھو کہ گھیے the rate we اج ودھیا ہویا اے۔ شارٹ ہو گیا یا مثال اے بارشاں بورشاں دی وجہ توں آ کے تے گھیے the rate اج 700 روپے دھڑی اے، یعنی کہ 140 روپے منڈی the rate اے۔ ایہہ کی چیز اے؟ لوکی؟ ماڑو اے، ماڑو۔ ماڑو؟ تے اوہ والا؟ اوہ وی ماڑو اے۔ اوہ چٹا اے، ایہہ چٹا، اوہ کالا۔ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، اگے وی انشاءاللہ پتہ کراں گے جا کے کہ ہورناں کیویں سودیاں دا وی، حلوہ کدو دا وی پتہ کرنے آں کہ حلوہ کدو کی۔ ایہہ ناواں گننا، حکومت نوں دس دیو کہ آڑھتیاں دا ناواں گننا مشکل ہو گئی اے۔ ملک لالا، کی اے حلوہ کدو، کی ریٹ اے؟ حلوہ کدو 500۔ دھڑی؟ ہاں جی۔ 100 روپے کلو۔ لالا، ایہہ ایس ٹائم کیہڑے علاقے دا آ رہیا؟ ایہہ سندھ دا آ رہیا، بھاویں 2 لکھ روپیہ کرایہ اندازے دتا اے۔ او بھراوا، سندھ پہلے آ جاندا اے، اوہ سارا کم پورا کر کے تے بعد تے روندیاں چھڈ جاندا اے، ایویں گل۔ ہاں۔ ایہہ تاں حالات اج دے جیہڑے نا، منڈی دے جیہڑے کہ کہو نا کہ بڑے انج اے تے انج اے، اوہ بالکل غلط اے۔ ہاں، جیہڑا خریدن والا نا، اوہ ایہہ گل کہندا رہندا، بڑا مہنگا، بڑا مہنگا، بڑا مہنگا۔ تینوں میں کنی واری کہیا، پڑھ لے، پڑھ لے، فائدہ رہ جائے گا۔ ایہہ والیاں بھائی لینیاں 100، ایہہ والیاں 150۔ ایہہ 100 تے ایہہ 150۔ موجاں مان، موجاں مان۔ انشاءاللہ سبزیاں تقریباً اسی ساریاں سبزیاں the rate پتہ کیتا اے کہ بھئی کیہڑی کیہڑی چیز مہنگی اے۔ انشاءاللہ اوہ اسی وچ دس وی دتا اے کہ آہ آہ چیز جیہڑا نا، جیہڑا روٹین توں ہٹ کے جیہڑا اے نا، اوہ مہنگی ہوئی اے۔ اوہ وی آہ گھیا مہنگا اک واری یکدم ہو گیا، یا ہو گئی دوسری پالک مہنگی ہو گئی۔ اسے طریقے جیہڑی چیز مہنگی ہووے گی، اوہ تہانوں دساں گے۔ دوسری کیوں اسی دسیے؟ جیہڑی روٹین دے مطابق جیہڑی چلدی پئی اے، اوہ تاں چلدی پئی اے نا انشاءاللہ۔ اسی تاں اوہ دسنی کہ جیہڑی روٹین توں ہٹ کے جیہڑے روزانہ دی بنیاد تے چل رہی سی، اوہ مہنگی ہوئی اے، اوہ اسی دساں گے۔ ہن اوہ وچارا کی کرے، اوہدے کول آ گئیاں نیں، اوہ وچارا صفائی تاں کردا پیا، ہور اوہنوں کی کرے؟